لا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال ربه أسلم قال أسلمت لرب العالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسن الجمیع خصالہ صلوا علیہ وآلہ وأحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء خلقت مبرأ من كل عیب کأنک قد خلقت کما تشاء حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوباں ہم دارند تو تنہا داری در دل مسلم مقام مصطفیٰ است آبروئے مازنام مصطفیٰ است سید و سرور محمد نور جان بہتر و مہتر شفیع مجرمہ مغز قرآن روح ایمان جان دی ہست حب رحمت للعالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشقا لنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله بابا سے بلند درود پاک پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبیب اللہ
عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی مل کے آنکھوں ذرا دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی اور قبر میں لہرائیں گے حشر چشمے نور کے قبر میں لہرائیں گے حشر چشمے نور کے جب جلوہ فرما ہوگی طلعت رسول اللہ کی جب جلوہ فرما ہوگی طلعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی اور سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک ارے اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی مل کے آنکھوں دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی اور وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا کیونکہ ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ
کی ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی اور اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور اے رضا غور سے سن تو رضا غور سے سن تو رضا کعبے سے آتی ہے یہ صدا میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو اے رضا رضا خود صاحب قرآن ہے مداح حضور پھر تجھ سے اب ممکن ہے مدحت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی حضرات گرامی نہایت ہی واجب الاحترام برادران اسلام دوستو اور بزرگوں عزیزوں حضور دے پیارے غلاموں ماہ ذوالحج شریف دی اج 2 تاریخ ہے ذوالحج شریف دے ایام گزرے نے جس دے اندر اللہ تعالیٰ جل جلالہ نے مینوں اور تہانوں مسجد دے اندر بیٹھ کے ذکر خدا اور ذکر مصطفیٰ اللہ نے اپنے پیاریاں دا ذکر کرنے دا موقع عطا فرمایا ہے اس حوالے نال گزشتہ سے پیوستہ جتوں بات چھڑی سی اتوں ہی میں انشاءاللہ ابتدا کرانگا حضرات گرامی اللہ اپنے بندیاں دے امتحان بھی لیندہ ہے اور اللہ دے بندے جی میں اللہ اپنے بندیاں دے امتحانات لیندہ رہا اللہ دے بندے وہ امتحانات دے کے تے کامیاب ہوندے رہے انہاں دے اندر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بھی بڑے امتحانات دیتے نے اور ان امتحانات دے اندر نبی کامیاب گزرے نے ان بات عرض کر رہے ہیں غور کرنا ذرا اللہ دے رسول جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام
نمرود دے مقابلے دے اندر تشریف لائے، ساری بات سنو گے، بات سرے لگے گی تو پتہ لگ جائے گا اللہ پاک نے غالب اپنے پیارے نو ہی فرمایا ہے۔ فتح ابراہیم علیہ السلام نو ہی اللہ نے عطا فرمائی۔ تو حضرات گرامی، اے دے نال نال انبیاء تے اولیاء دی زندگی تو اے پتہ لگدا ہے اونا دا ایمان دے ہوتے مضبوط ہونا، استقامت، اللہ دے بدیاں دی مضبوطی، اور اس مضبوطی دے ہوتے ایڈی مضبوطی جان تے انہاں اللہ دے حوالے کر دیتی ہے، پر اللہ دا دیتا ایمان انہاں نہیں جان دیتا۔ باتیں عرض کر رہے ہیں کہ جدوں بھی کوئی ویلا آیا ہے، بلکہ جس طرح میں حج شریف دے ایام گزر ہیں، بیت اللہ شریف دی تعمیر کر کے نا ابراہیم علیہ السلام نے جدو تعمیر ہو گیا تے دعاواں منگ لیاں، کہ حضور دی آمد دی دعا بھی منگی کہ یا اللہ محبوب بھیج، حضور دی آمد دی دعا بھی فرمائی، دعا کر کے نا یا اللہ تیرا گھر مکمل ہو گیا ہے، بیت اللہ شریف میں تعمیر کر دیتا ہے، ہون بندے بیج جیڑا ہے دا حج کرن، طواف کعبہ کرن۔ یہ گل کر رہے سن تے اللہ فرمایا کہ بیت اللہ تو بنایا ہے، گھر میرا بنایا ہے تو یہ بیت اللہ بنایا ہے تے بنایا خلیل اللہ نے تے ذبیح اللہ نے، ہن تو پہاڑ تے چڑھ تے آواز مار۔ بات تو سا بہت باری سنی ہے اگے، جڑا رزلٹ آؤٹ کرنا ہے، نتیجہ کڈنا ہے، نتیجہ اخذ کرنا ہے، انہوں سمجھو ذرا۔ پروردگار دی آواز آئی پیارے خلیل پہاڑ دی چوٹی تے چڑھ جا تے آواز دے لوگانوں کہ بیت اللہ دے حج آستے آؤ۔ ابراہیم خلیل اللہ نے بڑی سونی گل کی تھی، یا اللہ آواز دیاں گا پہاڑی علاقہ، ایک انسان دی آواز کتھوں تک جا سکتی ہے، انہوں میری آواز نو کون سنے گا؟ فرمایا پیارے خلیل پریشان نہ ہو، انسانہ وچ نبی عام انسان نہیں ہوندا۔ ایک بات یہ ذہن چ رکھو، فرمایا انسانہ وچ نبی عام انسانہ ورگا انسان نہیں ہوندا۔ دوسری بات ہے کہ میرے نبی دی آواز تا سننا بھی عام انسانہ دی بنسبت ہو رہے تے اے دا آواز مارنا بھی ہو رہے۔ انسانہ وچ نبی دا سننا بھی ہو رہے، نبی دا آواز مارنا بھی ہو رہے۔ یا اللہ حکم ہوئے، فرمایا پہاڑ دی چوٹی تے چڑھ جاتی آواز دے، نبی چڑھے پہاڑ دی چوٹی دے، یا اللہ کی آواز دیاں؟ فرمایا کائنات دے لوگاں نو پکارو کہ آؤ طواف کعبہ دے واسطے، حج بیت اللہ دے واسطے آؤ، تے نبی چڑھے نا پہاڑ دی چوٹی تے، یا اللہ آواز دیاں تے کتھوں تک جائے گی؟ فرمایا نبی زبان نو حرکت تو دے دے کہ جڑے بچے باپ دیاں پشتوں وچ نے تے ماں دیاں راہاں وچ نے انہاں تک آواز پہنچانا میرا کم ہے۔ حضرات نبی نے پہاڑ تے چڑھ کے آواز دے دی تھی، ابراہیم علیہ السلام نے آواز دی، آؤ بھئی آؤ جلدی آ جاؤ، بیت اللہ شریف دے حج سے جلدی پہنچو۔ جدو آواز دی نا مفسرین نے لکھے ہے جڑیاں روحاں باپاں دے پشت وچ سن انہاں بھی سن لیا، انہاں بھی سن لیا، جڑیاں روحاں ماواں دے شکماں وچ سن انہاں بھی سن لیا۔ اگلی گل بھی سنو، آندے نے جس روح نے جن مرتبہ واری لبیک آکھیا اونی واری حج کرے گا۔ اور یہ تے میں دیکھیا کہ بندے پیسے نال حج نہیں کر دے، میں بڑے پیسے والے بندے دیکھے نہیں جا سکے، حج پیسے نال نہیں ہوندا۔ میرا کوئی عقیدہ پوچھے نا
میں آنا ایک دے جی دی روح نے لبیک آکھیا ایک دے اودا حج ہوندا ہے تے دوجا حج اودا ہوندا ہے جنوں مدینے والا پکاردا تے بلاندا ہے، جنوں حضور بلاندے ہیں حج اودا ہوندا ہے۔ وہ جو رکھیا جے نبی دیتی آواز تے روحاں سن لیا، سن کے تے لبیک بھی آکھیا۔ ہن ساریاں گلاں عقل دی کسوٹی تے ہی نہیں پرکھنیاں چاہی دیاں۔ توجہ ہے جی؟ اے جس طرح اے جدید دور چ تسی گزرے ہو، بہت سارے فتنے، بہت سارے فتنیاں دا دور ہے تے بڑے فتنے، فتنے کس روپ چ نے؟ کوئی مولوی دے روپ چ، کوئی پیر دے روپ چ، ہاں ہاں فتنے روپ اپنا چکے، شبہت بنا چکے، تے پھر یہ گل کہندے ہیں لو جی عقل یہ گل مندی ہے، یہ گل عقل چاہتی ہے، ہر گل بڑے عقل مند بنے۔ اور یاد رکھیا جے اللہ دے دین دے اندر کچھ یہو جیاں چیزاں بھی نے جڑیاں عقل وچ نہیں آندیاں۔ کی خیال ہے؟ تسی بڑے سمجھدار بندے بیٹھے ہو، اے افضل پائیر افضل عرف جانی صاحب سرائے مغل تو کدی کدی آ جاندے نے کیمرہ لے کے، انہاں دی محبت غور کرنا ذرا میں جڑی گل کہہ رہے ہاں، توجہ رکھیا جے بڑے بڑے فلسفی تے بڑے بڑے عقل مند۔ اور ایتھے میں ایک بات انی بھی عرض کرنا چاہنا، خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ، کون؟ خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ، تے بو علی سینہ ایک بہت بڑا سائنسدان ہویا ہے، بڑا فلسفی، بڑا منطقی، بڑا سائنسدان بندہ ہویا ہے۔ بو علی سینہ جدوں آئے نا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ کول، کہنے لگے بابا جی بہ کے اللہ اللہ کرتے رہندے ہو، یہ کی کمال ہے؟ فرمایا بو علی سینہ اے سائنسدان اے بڑے فلسفی تے منطقی، جیڑا بندہ اللہ اللہ کرے، اللہ دا ذکر کرے تے پھر اللہ انہوں ایک کمال عطا کر دیندا ہے، او انج اشارہ کرے تے ہواواں دے رخ پھیر دیندا ہے تے پانیاں دے منہ موڑ دیندا ہے، او دے اشاریاں تے پانی رستے دوسرے اختیار کر رہندے ہیں، ہواواں دے رخ موڑ کے رکھ دیندا ہے۔ وہ کہنے لگے لو یہ کوئی گل ہے بندہ اللہ اللہ کرے یہ ہواواں دے رخ پھیر دے پانیاں دے منہ موڑ دے، یہ گل عقل وچ آوندی ہے؟ خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ فرمان لگے جاؤ اے حمار، اوے گدیا، اوے گدے، جب اینی گل کیتی نا انہاں دے چہرے دے اوتے انج رنگ اڑ گئے تے جناب والا کدی زرد تے کدی سرخ رنگ ہوے۔ آپ نے فرمایا کی ہویا ہے؟ غصہ آ گیا، کہندا جی غصہ آیا ہے۔ آپ نے فرمایا میں تینوں گدھا ہی آکھیا نا کہ گدھے دے نام جیڈا کمال ہے لال پیلا ہو گیا ہے تے رب دے نام وچ کیڈا کمال ہوئے گا؟ میں تینوں گدھا ہی آکھیا نا تے لال پیلا ہوئے ہیں۔ کئی بندے گدیاں ورگے ہوندے نے، گدھا آکھ دیے غصہ کر جاندے نے۔ بجو رکھنا بات جڑی عرض کرنا غور کرو ذرا، ہر گل عقل چ نہیں آندی۔ نبی آواز ماری، اسی جلدی سبحان اللہ کہو گے میں جلدی آیت پڑھ دیاں گا۔ نبی ماری آواز، ہن روحاں نے سن لیا تے اگو لبیک بھی آکھیا ہے، بولو لبیک بھی۔ ہن تسی ذرا یہ گل نو عقل دی کسوٹی تے پرکھو تے جواب دیو بعد عقیدہ نو۔ اوے جلیا نبی عرب دی سر زمین تے کھلو کے مکہ المکرمہ دے قریب پہاڑ تے کھڑا ہو کے اللہ دا خلیل آواز مارے تے روحاں جناب والا باپ دی پشت وچ سن لین تے ماں دے شکمن سن لین تے بندے سینکڑوں میل دور نبی دی آواز بھی سن لین تے لبیک بھی کہن، آواز مارے خلیل اللہ تے بندے دور دور سن لین، خلیل اللہ تے بندے دور دور سن لین تے جواب بھی دین تے جے آواز مارے حبیب اللہ۔ اچھا چلو میں اور آسان طریقے نال سمجھانا، نبی باری آواز ابراہیم علیہ السلام نے بندیاں دور تک سن لئیے، یہ تے عام بندیاں دے سنن دا حال ہے، جڑے ہون اج دے جا رہے ہیں انہاں سن لئی
سینکڑوں سال پہلے ہی انہاں دے سنن دا یہ عالم ہے. عام بندے نو نبی آواز مارے کہ بندے آواز سن لین تے لبیک بھی کہن، اے تے عام بندے دی قوت سماعت اللہ دی عطا نال سن لیا تے بندہ مسجد اقصی وچ درود پڑھے تے مدینے والا مدینے درود سن نہیں سکدا. وجہ ہے اس واسطے امام اہل سنت جڑا امام احمد رضا دے نام تو باٹھا پوے 2 نمبر بندہ ہوندا ہی. صحیح گل کرنا پیا. تسی تے جمعہ پڑھ کے سن چلے جاندے ہو، سننیاں تے سانوں پینیاں. احمد رضا دا نام کیوں لیندا ہے؟ میں کہا مینوں پتہ تیرے ٹھڈ پیڑ اس گل دی ہے تے تیرے پیڑ ہوندی رہنی ہے. میں مر بھی گیا تے پچھوں احمد رضا دے بڑے نوکر. اگے سنو ذرا. اعلی حضرت مجدد دین و ملت امام شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماؤندے نے ہم یہاں پہ پڑے آقا مدینے سنے، ہم یہاں آقا مدینے سنے، مصطفیٰ کی سماعت پہ. ہاں جی ذرا پڑھے محبت والا پڑھے تو ذوق شوق نال پڑھے مصطفیٰ کی سماعت پہ. مل کے آنکھوں ذرا سینہ ٹھنڈا ہوئے مصطفیٰ جان رحمت سلام شمع بز میں ہدایت پہ. اگے امام محمد رضا گل کی تھی اندے جس طرف اٹھ گئی دم دم آ گیا اس نگاہ عنایت پہ. حال بھی چس نہیں آئی اٹھی آنکھوں مصطفیٰ جان رحمت کو سلام شمع بز میں ہدایت. حضرات توجہ رکھیا جے نبی آواز دے لوگوں حج بیت اللہ کرن واسطے آ جاؤ تے دور دور تک نبی دی آواز چلی جائے. کیڑا رب نبی دی آواز دور دور تک پہنچا سکدا ہے، سنوا سکدا ہے؟ او رب مصطفیٰ دا غلام جتھے بھی درود پڑھے اپنے محبوب نو سنن دی اینی رب قوت عطا فرمائی ہے. جتھے بھی بندہ حضور دی بارگاہ درود پڑھے محبت نال پڑھے مربت نال پڑھے مودت نال پڑھے میرے آقا سن لیندے نے. ہن جڑی میں گل کرن لگا اللہ پاک فرمایا پیارے خلیل تیرا امتحان لواں گا. نبی دی آواز آئی اللہ سبحان جان منگے گا حاضر، مال منگے گا حاضر، اولاد منگے گا حاضر، جے وطن چھڈنا پیا تے حاضر. نبی حاضر ہون توجہ رکھیا جے. ایڈا پکا کیتا ابراہیم خلیل اللہ دا. بندے کٹھے ہوئے تے نمرود دے کول چلے گئے جا کے تے نمرود کول گلا لے کے آوندے سن تے نبی بوری پھڑی تے جدوں جناب والا بندے گئے جا کے گلا لے کے آ گئے. حضرت ابراہیم خلیل اللہ بولے فرمایا نمرود رب نہیں، نمرود رب نہیں، نمرود رب نہیں، رب ہے جڑا کائنات دا خالق و مالک ہے، زمیناں تے اسماناں دے بنان والا، تخلیق فرمان والا. ہن گھر والیاں کلے اسی گلا لے کے آنا تے نبی نمرود والے نہیں گئے، نمرود دے بوئے تے نہیں گئے. راہ وچ مٹی پئی ہوئی سی، راہ وچ مٹی پئی
پوری بوری موڈے دے چکی تے لیا کے گھر وچ رکھ دیتی. ہن توجہ رکھیا جے اللہ نبیاں نو کمالات عطا فرمائے لے. جدوں گھر والے بوری کھولی وچ سونی سونی گندم موجود ہے. سونی سونی بولے ذرا وچ سونی سونی گندم موجود ہے. حضرات نبی دیکھ کے تبسم فرما رہے سن. لیا کے دی مٹی دیتی ہے پر اس ذات نے انہوں گندم بنا چھڑیا. دسیا ہے اس رب نے غیر کول نہیں جانا. بولو غیر کول نہیں جانا. جدو بھی امتحان دا ویلا آیا نبی اللہ دی بارگاہ چ اپنا سر خم کر دیتا. قرآن نے اس بات نو انہاں لفظاں نال بیان کیتا اذ قال ربہ اسلم قال اسلمت لرب العالمین. فرمایا اونوں جدوں دے رب نے فرمایا یعنی ابراہیم علیہ السلام نو جدوں دے رب نے فرمایا اذ قال ربہ اسلم اپنی گردن رکھ دے میری بارگاہ وچ. اذ قال ربہ اسلم قال اسلمت لرب العالمین. انہوں نے عرض کیتا یا اللہ میں تیری بارگاہ وچ گردن رکھ دیتی ہے. تیری بارگاہ وچ اپنی گردن رکھ دیتی ہے. ہن غور کریو تے ایمان تازہ کردے جاؤ. ابراہیم گل ایتھوں چھڈی سی اگ دے اندر خلیل اللہ. اصلاح بھی ہو جائے تے گل بھی ہو جائے. اگ دے اندر خلیل اللہ جدو جان لگے نے ضمن ایک بات آ گئی ہے. ہون جناب والا یہ جن نمرودی سن نبی نو انج چکن تے اٹھائے نے جان نبی. ہون غور کریا جے انج نبی نو اٹھان دی کوشش کرن چکن دی کوشش کرن اٹھائے نہ جان. شیطان آ گیا. انہاں کہیا کی گل ہے؟ انہاں کہیا گل ہے کہ اسی سارے زور لا کے بہ گئے ہاں چکنے اٹھائے نہیں جاندے. شیطان آخیا بیبیاں لے آؤ. انہاں آخیا کی گل ہے؟ انہاں آخیا بیبیاں نو آکھو سر ننگا کر دیو. انہاں آخیا پھر کی ہوئے گا؟ انہاں آخیا پھر اٹھائے جان گے. انہاں آخیا دی وجہ کی ہے؟ شیطان کہن لگا جتھے بیبیاں ہون تے فرشتے نبی دے نال نے. فرشتے نبی دے نال نے. فرشتے نبی دے نال نے. جدو بیبیاں آ کے سر ننگا کر دین گیاں فرشتے حیا والے ہوندے نے. وہ آسماناں ول چلے جان گے. نبی اگ وچ چلے جان گے. بیبیاں سر ننگے. شیطان کہن لگا سر ننگے کر دین بیبیاں تے فرشتے آسمان ول چلے جان گے. ہویا بھی انجے. لیکن میں ضمن ایک بات اور عرض کرنا چاہنا. جناب والا جدو پہلی وحی آئی میرے نبی ول حضور فرمایا خدیجہ میرے کول جبریل آیا ہے. میرے کول جبریل آیا ہے. ہن اینی گل کرنی سی. حضرت ام المومنین حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اندر آئیاں. سر تو تھوڑا جہا دوپٹہ ہلایا تے جناب والا جبریل باہر چلے گئے. عرض کیتا سونیا ہن جبریل کتھے وے؟ حضور فرمایا خدیجہ جبریل اندر سی. جدو تسی اندر آئیاں سر تو دوپٹہ سر تو اتارے آئے تے جبریل حیا والا ہے. جبریل باہر چلا گیا ہے. ہن غور کریا جے مومنہ دی ماں دیاں نے سونیا حق فرمایا ہے. سچ فرمایا ہے. سونیا حق آکھیا جے سچ آکھیا جے واقعی جبریل ہے حیا والا ہے. جبریل حیا والا فرشتہ ہی سی. سونیا
سر ننگا ہو جائے اوتھے رحمت دے فرشتے نہیں آندے. ایک ملک پاکستان ہے جہے بازاراں وچ بھی بیبییاں دے سر ننگے نے, ہسپتالاں وچ سر ننگے نے, سکولاں وچ سر ننگے نے, کالج یونیورسٹی دے اندر سر ننگے نے. الا ماشاء اللہ. ہن غور کریا جے ہن حال ساڈا اے ہوے پھر آخر رحمت دا فرشتہ نہیں آندا. ہن غور کریا جے اج جدوں بیبییاں سر ننگے کیتے فرشتے چلے گئے. ہن حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر تشریف لے گئے. آواز آئی پروردگار نے فرمایا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم. جڈا میں ٹیل لا کے پڑھیا تسی ایڈا سبحان اللہ نہیں آکھیا. کیا بات ہے, ماشاء اللہ, سبحان اللہ. خوش ہو کے آکھو نبی دا ذکر ہے, بڑی مہربانی. خلیل اللہ دا ذکر ہے. ان اگ دے اندر نبی گئے, آواز آئی اگ ٹھنڈی ہو جا بردوں و سلام. اگے فرمایا ٹھنڈی بھی ہو تے سلامتی والی بھی ہو. مفسرین نے لکھیا سلامن اللہ کیوں فرمایا سلامتی والی ہو جا. فرمایا اینی ٹھنڈی بھی نہ ہو جائی کتے میرے خلیل نو سردی نہ لگ جائے. ایڈی ٹھنڈی بھی نہ ہو جائی کہ میرے خلیل نو سردی نہ لگ جائے. ہن نبی اگ دی اندر تشریف فرما نے اگ گلو گلزار بن گئی ہے. نبی جناب والا اس اگ وچ بیٹھ کے ذکر خدا پہ کر دے. اور ایک وجہ یہ لکھی ہے جناب والا غزوہ تبوک دا موقع دے اوتے امام الانبیاء تشریف لے آئے. حضور دے چچا نے نام حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عباس عرض کیتا کملی والے اج دل کردا ہے تیریاں نعتاں پڑھا. سونیا اج میرا دل کردا ہے تیری نعت پڑھا, تیرے سامنے کھلو کے پڑھا, تیری نعت پڑھا. ہن غور کریا جے ہر دور دے اندر اللہ والے نعتاں پڑھدے آئے نے, نعتاں سندے آئے نے. آؤ دور دی گل نہیں, انہاں دے اندر گھولڑے دا تاجدار شاہ رحمت اللہ علیہ بڑی کمال دی گل کیتی ہے. انہاں بھی حضور دی نعت پڑھی ہے. آندے نے مکھ چند بدل شاہ شاہانی متھے چمکدی لاٹ نورانی. آڑی سبحان اللہ مینوں خوش کر چھڑیا. مکھ چند بدر شاہ شانی متھے چمکدی لاٹ نورانی. کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی بد بریاں. حضرات غور کرنا ذرا. اللہ غنی نبی آگے نے ابراہیم علیہ السلام آرام فرما رہے سورے طریقے نال جی میں بندہ ایک باغ چ بیٹھا ہوں وہ جگہ ہی جنت دا باغ بن گئی سی. بولو جگہ ہی جنت دا باغ بن گئی سی. گالے کر لگا سا کہ غزوہ تبوک دا موقع ہویا نا آیا نا بات کیوں بنی یہ ایک ضمن چ گل کر لگا سا نکل گئی میں بات ادھر آ جان لگا سا ہوں یاد آ گئی میں گل کر لاں. حضرت عباس حضور دے چاچا نے سونے تیری نعت نہ پڑھا. حضور فرمایا پڑھو. حضرت عباس نے نعت پڑھی. حضرت عباس نے نعت پڑھی. سچی گل ہے
بغیر کسی تعصب تو بغیر کسی دکھ تو میں گل کرن لگا اے جنہیں نعت خان بناؤندے نے انہاں دا چہرہ مورا حضور دی شریعت دے مطابق ہے جیسے نبی دی نعت پڑھ دے دی سنت نہیں سجا سکیا منہ تے پھر جو اتھے ہوندا ہے نا وہ تانوں پتہ ہے شریعت دے خلاف نچدن دو تین میں ویکھے نے نا نہیں میں ہن لینا انہاں دا وہ تو انج جی میں ڈانس پیا ہوندا مجرا پیا ہوندا ہے ہاں سٹیج تے ڈانس پیا ہوندا ہے بندے پیسے نشاور کر رہے ہیں انہوں نے پھر ٹنگ بڑا ہے وہ بھلا کی آندے نے اگلا شعر حاجی صاحب دی نظر کر رہے ہیں دیکھے نا بھی جی ہاتھ سے کافی ہے انہوں آندے نے بھی اے شعر میں حاجی صاحب دی نظر کرنا وہ حاجی صاحب پھر اٹھ کے جڑ جاندے ہیں وہ آدھے بھی میرا نام لے آئے نے وہ حاجی صاحب نے آکھیا نہیں ہوندا انج بھی میرا یہ شعر پڑھی وہ لباس ویکھیا جے اور انہوں دا حال یہ ویکھیا ہے کہ جلسے تو بعد نا ٹوپی لائی پرے سٹی موج مستی کیا حضور دی نعت خانی ہے یار کدے تسی تصور دے اندر غور نہیں کیتا میں کس سونے نبی دا ذکر کر کے چلے ہاں مینوں نہیں میرے نماز بھی پڑھ دے ہو نہیں تسی کہنا کہ ایڈا بڑا جملہ کیوں کہہ دیتا ہے چونکہ میری فیلڈ ہے ہاں حضرات ایک نعت خان سی امام محمد رضا نعت پڑھن واسطے کو نعت خان والا کام دے بنا ہر نعت پچھو پٹ دے گانا نکلنا میریاں اکھیاں مدینے رہ گئی میں تے اکھیاں اتھے رہ گئی تو اتھے لگا پھرنا ہے نا ساری زندگی چہرے دے ہوتے نبی دی سنت نہیں سجائی اکھیاں مدینے چھڈ آیا تے آپ پاک بدن پھرن ڈیا ہاں انہاں دے عقیدے ویکھو انہاں دے عقائد ویکھو انہاں دے اعمال ویکھو انہاں دے عمل ویکھو کہ کی چیز نے ایڈے تسی سیدھے لوگ ہو کہ جناب والا بلکہ میں یہ تہاڈی اصلاح لی گل کرن لگا ساڈے اکثر ایسا ہوندا ہے بالکل میں برملا گل کرن لگا تے اس جذباتی جملہ نہیں کہن لگا افضل بھائی دے روز پروگراماں جاندے نے ساڈے بزرگاں دے درباراں دے تے قوالی ہو جائے نا 2-3 لاکھ تو سٹارٹ ہونا ہے تے 5-7 لاکھ روپیے تک قوال پیسے لے جاندا ہے دکھ والی گل نہیں میں کرن لگا میرے واسطے بھاویں انہاں دے نام کوٹھیاں لا دیو سانو کی لیکن اصلاحی حوالے نال گل کرن لگا او تے قوالی کیتی 2 گھنٹے کیتی تے 3-4 لاکھ لے گیا جیڑا 5 ٹائم قرآن پڑھے نمازاں پڑھائے بچے پڑھائے جنازے پڑھائے ختم پڑھائے کدے 10,000 بھی نہیں توفیق ہوئی بھی مسجد بلا کے روپیہ 5,000 دے دی بھی راتی 3 لاکھ لے گئے اے لاکھ 5-10,000 تم ہی لے لے نہیں نہ ہوئی توفیق کس پاسے جانا چاہتے ہو کدھر جا رہے ہو میں بات ہی عرض کر رہا سا کہ اگر نعت خانی دی گل کرنی ہے کہ نعت خان ہے پھر نعت خان ایسا ہونا چاہیے لکھنا بھی تے پڑھنا بھی جس ایسا لکھے جیسا امام محمد رضا لکھے ایسا لکھے جیسا مہر علی لکھے ہے ایسا لکھے جیسا فرید الدین لکھے ہے پھر ایسا لکھے جیسا خواجہ معین الدین اجمیری لکھے ہے شایست حسین بادشاہ آئے سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین کیسے سن بابے چاشا ہی نہیں بلکہ ایسا ہوئے جیسا شیخ سادی سی انہیں پہلے نعت لکھی نا بلغ علی اللہ بکمالہ کشف الدجا بجمالہ
حسنر جمیع خصالہ صلو علیہ. ہوں بابا فارسی چ آ گیا, آگے بھی گل کی آندا کملی والے تیری تے نعت پڑھ لئیے. ہوں میرا دل کردا بھی تیری آل دی بھی گل کر جاواں, تیری آل پاک دی بھی گل کراں. شیخ سعدی رحمت اللہ علیہ اگلی گل بھلا کی تھی, پہلے تے حضور دے فضائل خصائص کمالات بیان کر کے نا تے حضور تے پڑھ کے نا درود صلو علیہ وآلہ. ہن اگے بھلا کی آندا ہے, ہاتھ بن کے آندا ہے الہی بحق بنی فاطمہ, آئے ہائے الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ, اگر دعوت مرد کنی بر قبول منو دستو دامان آل رسول, منو دستو دامان. نعت پڑھن لگے نے حضور دے چاچا تے نعت پڑھن لگے نے نبیاں دے امام دی, تے نعت وچ بھلا کی آندے نے سونے تسی نور ہو, چمک دے چہرے والے محبوبہ تسی نور ہو. اگے بھلا کی گل کی تھی کملی والے اصل حقائق اے نے, اصل حقائق اے نے کی نے. آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی, سونے تیرا صدقہ. نوح علیہ السلام دی اگر جناب والا کشتی ہی جودی پہاڑ نال جا کے لگی ہے, سونے تیرا صدقہ ہے. ہن غور کر دے جایا جے اگلی گل بھی حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے کی تھی, کملی والیا اس نتیجے تے پہنچیا وا تیرا اگ نے ابراہیم علیہ السلام نال پیار کیتا ہے, ٹھنڈی ہو گئی ہے, جڑی اگ گلو گلزار ہو گئی ہے او دی بجائے سی تیری پیشانی ابراہیم علیہ السلام دی پیشانی وچ تیرا نور لاٹا پیا ماردا سی. نبی گئے آگے اگ گلو گلزار ہو گئی, بولو اگ. اچھا گل سننی ہے تے توجہ نال سننی ہے تے مسئلہ پورا سماعت کر کے سوچنا ہی. 40 دن یا کم و بیش نبی آگے چ رہے نے. کنے دن؟ 40 دن یا کم و بیش نبی آگے تشریف فرما سن. مار جو نبوہ دے اندر ملا معین کاشفی رحمت اللہ علیہ لکھے ہے پی نمرود ایک بیٹی سی جدا نام سی رازہ. اس آخیان کہ بابا ابا جی بڑے دن ہوئے اسی روڑا سن دی ساں پئی اگ فلانے دن جلائی جانی ہے, لکڑا کٹھیاں ہون ڈیاں نے, لکڑا کٹھیاں ہو گئیاں نے, لکڑا کٹھیاں ہو گئیاں. پھر وہ ویلا آ گیا جب نبی نو اگ وچ ڈالیا جانا سی, وہ بھی وقت آ گیا. انہاں کہا بالکل نہیں ہویا, انہاں کہا پھر ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹ دتا ہے, انہاں کہا انج ہی ہویا. انہاں کہا بڑے دن ہویا ہے اگ جلدی ہے بھئی ہن تے نام و نشان مٹ گیا ہوئے گا. انہاں کہا ایویں گل ہے. انہاں کہا بابا اجازت ہوے تے ذرا ویکھیا وا حال کی ہویا ہے. ابراہیم علیہ السلام کس حال وچ نے, اگ جلدی ویکھ لواں. نمرود نے اجازت دے دیتی. رازا آخری منزل دے اتے گئی نمرود دی بیٹی, انہیں جا کے اپنی آنکھاں نال ویکھے آئے اگ جلدی ہے بئی شولے اسمان نو چھو رہے نے. ابراہیم علیہ السلام اگ دے اندر تشریف فرما لے, خوش نے, آرام نال تشریف فرما لے. اللہ دا ذکر زبان تے جاری ہے. حیران ہو گئی ہن پکار کے آندی ہے ابراہیم علیہ السلام جی اج کئی دن ہو گئے نے اگ جلدی ہے پئی تے تسی بالکل تشریف فرماؤ اگ دے اندر, اور اگ تواڈے تے اثر نہیں کردی پئی, تسی بالکل محفوظ ہو. فرمایا ہاں ہاں بی بی میں
محفوظ آدھی نبی اجازت ہوے تے میں بھی آ سکنی آواز آئی آ جا تے اگ مینوں جلائے گی کہ نہیں جلائے گی؟ نبی فرمایا اگ نہیں جلائے گی پر شرط ہوے ایک اعلان بندی ہوے مینوں اللہ دا رسول بندی ہوے ایک اللہ نو مندی ہوے مینوں اللہ دا رسول مندی ہوے ہن غور کرے اجے ذرا جناب والا نے جناب والا نے چھلانگ لگائی اگ دی اندر چلی گئی کلمہ ابراہیم خلیل اللہ دا پڑھیا غلاماں وچ نہ آ گیا پھر اگ وچوں باہر آئی نمرود نے پوچھیا کتھے گئی سے ہن آکھیا ابراہیم دی اگ گلو گلزار ہو گئی میں نہیں ابھی تو جھوٹا ہے ابراہیم دا اللہ سچا ہے السلام سچے نے ابراہیم علیہ السلام دا اللہ سچا ہے ہن جب انہوں پتہ لگ گیا ایمان لائیے نمرود نے جلاد منگائے انہاں کہ انہوں سخت تو سخت سزا دیتی جائے انہوں ماریا جائے سزا دیتی جائے تاکہ دوبارہ نام نہ لا سکے ہوں جب سزا دین لگے نے اور بھی پکار کے کہندی ہے بے شک مارو اے مارو اے میں عذرنا لے آوا جے سونا میرے دکھ بچ راز میں سکھ نو چلے پاوا جے سونا میں سکھنو چلے پاوا بے شک مارو مارو او مینو بے شک مارو مارو بے شک مارو اوے مارو اوے مینوں میں عذرنا مول لے آواں میں سکھ نو چلے پا حضرات غور کرے جی ذرا ایک گل نو سمجھنا میں ایک باری ذرا انہوں جوڑاں گا تو جلدی سمجھ آ جائے گی نمرود بولے ہاں اے کی کیتا ہی اے کی کیتا ہے اس آخیا بے شک مارو مارو مینوں میں عذر نہ مول لیا وا جے سونا میرے دکھ وچ راضی میں سکھ نو بولو میں سکھ نو چلے پاواں اس آخیا کی کیتا ہے اے کیوں کیتا ہے جے ایڈی جلدی من گئی ہے اس اگوں بلا کی آخیا انہیں جڑی گل کی تھی وہ عالم لوہار نو پتہ لگ گیا بے مولویاں نو نہیں پتہ لگن دیا اس آخیا بابا کی دسا میں کیوں منے ہیں
انہاں کہ نہیں دس سے صحیح وجہ کی ہوئی ہے؟ انہاں کہ قدر نبی دا کی جان اور دنیا دار اور کمی اور قدر نبی دا بڑی مہربانی انہاں کہ بابا قدر نبی دا کی جان اور دنیا دار کمی قدر نبی دا جانن والے اور سوگے وچ مدینے انہوں کی پتا ہوئے بابا تنوں کی پتا ہوئے اے کون لینا دا کی شان ہے میری جان دے جا سکتی ہے پر ابراہیم علیہ السلام دا دیتا ہویا ایمان نہیں کھو سکدا ہن جان دے سکنیاں ہن جان دے سکنیاں ہن جسم دا ٹکڑا ٹکڑا کر دے ہن مینوں پتہ لگ گیا ہے نہ ابراہیم بھی سچا ہے اللہ غنی جس ویلے نہیں گل ہوئی تے جناب والا مار پہ رہی ہے تے خلیل اللہ اگ وچوں ویکھ رہے نے کہ مار پہ رہی ہے تے ابراہیم علیہ السلام عرض کیتا یا اللہ کلمہ میرا پڑھ لیا تے مار کھاوے گل چنگی نہیں لگدی ہن جناب والا فرشتیاں چکیا راجا نو خلیل اللہ دی بارگاہ وچ پیش کر دیتا ہن غور کری تے ایمان تازہ کری ابراہیم علیہ السلام دے اے بھتیجا نے جنہ دا نام لوط ہے ابراہیم علیہ السلام نے اور نمرود دی بیٹی رازادہ جناب والا نکاح لوط نال کر دیتا اللہ پاک نے اس بیٹی جو 20 پتر عطا فرمائے نے سارے نبی ہوئے نے جن نے اجے بھی سبحان اللہ نہیں نہ آکھیا ہاتھ چوکے آکھو اللہ اکبر بولو وی دوی تی نمرود دی بولو بیٹی بیٹی نمرود دی غلام ابراہیم علیہ السلام دی بن گئی اللہ پاک نے 20 بیٹے عطا فرمائے یکے بدیگر نبی گزرن ہون جناب والا 40 دن تو بعد جدو نبی اگ جو باہر آئے تے مقابلہ ہو گیا میں ذرا مختصر کرا ابراہیم علیہ السلام نے فرمایا اوے نمرود مینوں کلے نوں نہ ویکھ 1000 بندہ تے ویکھ کے کلمہ پڑھ گیا سی ابراہیم علیہ السلام دا حق گلو گلزار ہو گئی اے کوئی عام انسان نہیں اے اللہ دا بڑا قریبی ہے اے اللہ دا بڑا محبوب ہے اے اللہ دا بڑا خلیل ہے اور جناب والا نمرود نے آواز دیتی آیا میرے نال جنگ کر لے تے پروردگار دی بارگاہ وچ نبی دے ہاتھ اٹھے یا اللہ اے آندا جنگ کر لے آواز آئی اے دا چیلنج قبول کر لے اے بندے قرآن وچ پڑھن گے ایک پاسیوں جناب والا 1000 بندہ تے دوجے پاسیوں 313 میرے یار والو نبی حبیب والو جان گے 313,000 تے غالب آ جان گے تے پھر لوگ قرآن وچ تلاوت کرن گے 1000 دا لشکر ابو جہل دا لشکر ہے تے 313 نبی دے صحابہ دا لشکر ہے ہن 313 غالب کیوں آئے نے نبی نے ہاتھ چک لے یا اللہ اسی تھوڑے ہاں اسی 313 اللہ ادھر 1200 دا لشکر آواز آئی سونے ویخ 1000 فرشتہ پہ آن گئی ویخ 3000 پہ آن گئی سونے اپنی نبوت دیاں اکھاں نال ویخ لا اے ویخ 5000 پہ آن گئی اے 9000 فرشتہ آ گئی اے ویخ جناب والا سونے ویخ ذرا کس
ذرا تیرے غلام غالب آ رہے ہیں کنے کافر مغلوب ہو رہے ہیں ہوں جب نبی آواز کی آ جا میدان دے اندر تے نمرود نے فوج نو اعلان کیتا اور جلدی آؤ نمرود نو اعلان کیتا آ جاؤ ابراہیم دا مقابلہ کر لو ایک وقت ہوے خلیل اللہ دی ذات کلی ہے اج وی وقت ہے جنگ پہ ہوندی ہے سمجھ آئی گل جدوں میں اس مسجد خطیب آیا نا 2 یا 3 صفحہ ہن ہاں جی مینوں راج بندے آندے نے فلانی مسجد کے اندر فلانا خطیب فلانی مسجد فلانا خطیب میں کہ نہیں خطیب ہوئے فقیر خطیب ہوئے مصطفیٰ دے درد فقیر خطیب ہوئے نبی دی آل دا کمی خطیب ہوئے نبی دے صحابہ دے درد غلام جنگل چ ڈیرا لا لے جے اتنے بھی بندے کٹھے نہ ہو جان کہ جدو نظری نوٹاں رہنی کنے آئے تے کنے گئے نے پھر چس نہ رہ گئی ہوں غور کرنا ذرا ایک وقت اسی کلے آئے سن امی نال گل شروع کیتی سی بابا نال بھی گل کیتی سی پھر چاچے نال بھی کیتی سی پھر وہ ویلا آیا کہ مناظرہ کرنے لئی آ گئے پھر نمرود نال مناظرہ بھی کیتا پھر اگ وچ گئے اچھا سنو ذرا پھر اگ جو باہر آئے ہون جنگ بھی ہوندی اچھا جنگ کلے بندے نال ہوندی چکے یا اللہ ادھر ہزاراں دا لشکر نمرود دا تے نمرود انہاں دے نال رب فرمایا خلیل پریشان نہ ہو میں قدرت دیاں اکھاں نال سارا کچھ پیا ویکھنا ہن نمرود باہر آیا تے نمرود نے ایک تیر کھچیا تے آسمان ول ماریا تیر کہندا اج ابراہیم تیرے رب دا مقابلہ کراں گا اج تیرے رب نو قتل کر دیاں گا اللہ دی آواز آئی جبریل اے دا تیر پھڑ تے مچھی دے وچ لا تے خون نال رنگ کے نو واپس دے دے نو یقین ہو جائے کہ تیر ٹکانے تے لگ گیا ہے تے جدو تیر جبریل مچھی نو لایا تے مچھی بول پئی اللہ مینوں بڑی تکلیف ہوئی ہے آواز آئی اج خلیل دے پیچھے تکلیفاں پئی سہنی ہے اج تیر دی تکلیف چل قیامت تک تیرے تے چھری نہیں چلن دی اج انی کو تکلیف برداشت کر لے قیامت تک تیرے گلے تے میں چھری نہیں چلن دینی انی کو تکلیف چل لے اینج کر کے خون دے اندر ڈبویا تیر تے واپس آیا نال ہی نمرود آواز دیتی آج میں ابراہیم دا رب قتل کر دیتا ہے ابراہیم علیہ السلام بولے یا اللہ اے کتھے تک پہنچدا پیا حداں ٹپ گیا آواز آئی حد نہیں ٹپن دیاں گا ہونے ہی ویکھی کی ہوندا یا اللہ کی ہوئے گا اللہ دی آواز آئی جبریل یا اللہ حکم ہوئے فرمایا کوہ کاف ایک پہاڑ ہے کاف دا پہاڑ ہے او دے وچ ایک غار ہے او دے وچ فوج ڈکی ہوئی ہے جلدی کر لا ذرا جلدی کر لا اس فوج نو جا کے دے غار تو ٹکن پٹ تے فوج باہر آوے جبریل گئے جا کے ٹکن پٹیا یا اللہ مچھری مچھر ہے آواز آئی اے میری قدرت ہے میں چڑیاں تو ہاتھی مروا سکنا میں چڑیاں تو پاکستان 4 صوبے ہائے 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 اے جناب والا ملک دی اس دھرتی دے صحیح محافظی اہل سنت نے یہ 4 صوبے نے یہ
پاکستان دیاں بنیاداں وچ جڑا خون ہے اولیاء اللہ دا خون ہے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے دی بنیاد رکھی گئی سی. ہن غور کریا جے ایتھے صوبے 4 نے ادھر کنے نے 21 نے یا 30 نے 32 نے 38 نے اور جتنے بھی ایتھے نماز فجر پڑھی ہے قرآن دی تلاوت ہوئی ہے پھر مسائل چھڈے نے پھر اوتھے اوتھے ہی لگے نے. سبحان اللہ کارا جیڑا بندہ ایتھے نہیں پھڑکدا مینوں تے پاکستان دا صدار لگدا. ہاں بڑی مہربانی میرے ویکھو ذرا اوتھے ہی لگے نے. بڑے لوگ آکھے موتر پین والی قوم کبھی مسلمانوں کا مقابلہ نہیں کر سکتی. میں کہا نہیں کر سکتی. نمرود بڑا پاورفل بندہ سی پوری دنیا کا حکمران سی. آواز اے پیارے خلیل قوم دیکھے گی اللہ دی مخلوق میری دیکھے گی تے فیصلہ کرے گی. نمرود تباہ ہو جائے گا برباد ہو جائے گا. ذلیل کر کے نہ مارا مینوں خلیل دا رب کنے آکھنا ہے. یا اللہ جبریل بولے یا اللہ مچھری مچھرے آواز آئی چھڑ دے انہاں دا منہ کھول. مچھر باہر نکلیا آواز آئی ایک ایک بندہ ویکھ لو. توجہ ہے پیسے نو بڑیاں کتاباں میں پڑھن تو بعد جڑا حوالہ دین لگا امام ابن کثیر نے کتاب لکھی ہے قصص الانبیاء. آندے مچھر باہر آیا ایک ایک بندے نو نے پہچان لیا تے جدے کول جاوے تے جا کے او دے جسم دے ہوے تے ڈنگ مارے تے بندہ مر جائے. توجہ ہے بندے ڈگن لگ پے جی میں وائرس آ جائے تے بندے مرن لگ پہ ایٹم چلے گا تے بندے مر جان گے. ہن توجہ رکھی بندے جو ڈگن لگ پے نمرود دوڑیا. غور کری ذرا میرے وال تے ذرا فکر کر آ جڑا آکڑ آکڑ کے چلنا تے شرابا پی کے برکھا مارنا ظالما تینوں شرم نہیں آؤندی. ایتھے نمرود ورگے تباہ تے ذلیل ہو کے قبر چ گئے نے تے زمین تے تھلے گئے نے تینوں کبھی خیال نہیں آیا. تیرا اندر دا فرعون نہیں مردا پیا تیرے تکبر دی دنیا نہیں مٹدی پئی کہ ادو تک اللہ دا بندہ ولی نہیں ہوندا جدوں تک اپنا آپ نہ مٹا لے. ہن غور کریا جے ذرا جڑی میں گل کرن لگا وا. نمرود دوڑیا محل وچ وڑیا تے بیوی نو پوچھیا جا کے مینوں سپیشل کمرہ دس میں اوتھے بڑھ جاواں. ہن آکھیا ہویا کی ہے. ہن آکھیا ہونا کی سی فوج ساری مر گئی فوج ساری تباہ ہو گئی تو میں دوڑتا ہوا اندر آ گیا. ہن آخیا بنیا کی ہے. ہن آخیا مچھر نکلتا جنوں لڑتا بندہ مر جاتا. ہن آخیا تو کیویں بچیا. ہن آخیا میں ویکھ لیا حال. ہن ادھر نمرود اپنی بیوی نو پیا دسدا اج بچنا محال ہے. جڑا مچھراں دا سردار مچھر سی آئے ہائے وہ جڑا مچھراں دا سردار مچھر سی وہ دی ایک آنکھ بھی نہیں سی وہ دی ایک ڈنگ بھی نہیں سی مچھر دی. وہ کانا بھی سی تے لنگڑا بھی سی. اس مچھر نے عرض کیتا یا اللہ سارے مچھراں نو ایک ایک نو بندہ دتا ہی تے میں پیچھے بچ گیا. آواز تو مچھراں دا سردار سردار بنیا بیٹھا تیری ڈیوٹی ہو دے ہوتے. ہوں لنگڑا تے کاڑا مچھر اڈیا محل دے اندر گھس کے تے نمرود دے نک وچ بڑھ گیا تے دماغ وچ جا بڑیا تے نمرود بے ہوش ہویا تے بے ہوشی دے عالم دے اندر اوندا ہاتھ کتے سر تے بجا تے تھوڑی جی ہوش آئی. اونے ٹوٹا بھی ماریا پھر نے ڈیوٹی لا دیتی بندیاں دی 5 گھنٹے لتر ایک بندہ مارے. سن ذرا تے 5 گھنٹے لتر ایک بندہ مارے. ہن بندیاں دی ڈیوٹی لگ گئی تے گھنٹیاں دے حساب دے نال نمرود نو لتر سر تے پیندے رہے تے کنی دیر بجے نے. اے نمرود دی عمر 800 سال ہوئی ہے. انہیں 4
حکومت کی ہے تے 400 سال چھتر کھا دن. توجہ ہے ایتھے ایک دن 4 دن ممبر بن جائے تے آن ملے نو لترول کردا ہے تے جھوٹے پرچے کٹواندا ہے تے فرعون بن جاندا ہے. پر کدی ایم پی تے ایم این نے کدی غور نہیں کیتا. اے تے 4 سالاں دی گل ہے. ایتھے جڑا 400 سال حکومت کر گیا تے 400 سال چھتر کھاندا رہیا ہے. اللہ فرمایا پیارے خلیل تیرے دشمن نو میں ذلیل کر کے نہ مارا کہ مینوں خلیل دا رب ہی نہ آکھی. 400 سال چھتر کھاندا رہیا. 400 سال 800 سال بعد مریا. 400 سال لتر کھا کے جدو مریا کتاباں چ لکھیا جڑا مچھر دماغ چ بڑھیا سی وہ چڑی جڈا ہو گیا سی. چڑی جنہ موٹا ہو گیا سی جڑا مچھر وہ دماغ دے اندر سی. تباہ ہو گیا نمرود, تباہ ہو گیا فرعون, تباہ ہو گیا فرعون. غور کریں, تباہ ہو گیا نمرود, تباہ ہو گیا فرعون, تباہ ہو گیا ابو جہل, تباہ ہو گیا ابو لہب, اور تباہ ہو گیا یزید. ابراہیم عجوی نے, موسیٰ علیہ السلام عجوی نے, حسین بولو حسین, بولو حسین, بولو حسین. یزید انشاءاللہ اگلا جمعۃ المبارک حضرت اسماعیل. یہ بھی بات اگے بڑی طویل ہے کہ آپ نے پھر سفر کیتا, پھر نال حضرت سارا سن, حضرت حاجرہ پھر رستے چ مل گئیاں, پھر نکاح ہوئے. طویل گلاں نے, لمبیاں گلاں, نبیاں دیاں باتاں ہوندیاں سونیاں. ہاں جی, تو انشاءاللہ مسائل دے حوالے نال بھی میں کچھ عرض کراں گا. تو اگر مزید کوئی مسئلہ درپیش آ جائے تو تسی پوچھ سکتے ہو, جمعے تو بعد بھی پوچھ سکتے ہو. تے اے حل چل تے چونکہ مچی رہندی ہے. قربانی کٹے والے دی بات ہی گل ہے, کٹا تے نکلدا ہی رہنا ہے. اچھا, قربانی صاحب نصاب کرے. قربانی کون کرے؟ صاحب نصاب. صاحب نصاب کون ہے؟ جن دے کار 52 تولے چاندی ہوئے, 7.5 تولے سونا ہوئے, 1,78,000 روپیہ بنایا میرا حال چاندی دا ریٹ. 34,000 کے 38,000 نو ریٹ ہے, یا 3400 نو غالباً. ہاں 3400 نو. ہاں زکات دا اور قربانی دا مسئلہ ایک یہ فرق ہے. وہ کی فرق ہے؟ زکات وہ فرض ہوندی ہے جہدے گھر سارا سال مال پیا رہے, لیکن قربانی دے متعلق فقہا فرماندے نے قربانی والے دنوں میں مال ہے سی تے قربانی وہ لازم ہے, قربانی وہ واجب ہے, قربانی وہ ضروری ہے. حضرات اچھا, اگر کوئی ماڑا بندہ بھی قربان جانور کرنا چاہے تو کر سکتا ہے, اللہ انہوں نے نیکی عطا فرمائے گا. اگلا مسئلہ, اگر کسی دے کول پلاٹ ہے, مال ہے سی تے موقع تے پیسہ نہیں, وہ پیسے ادارے پھڑ کے بھی قربانی کر سکتا ہے. ادارے پکڑ کے بھی پیسے قربانی کر سکتا ہے. اگلی بات, نت نے دن ہر آئے دن اے آواز آندی ہے جی اے فلانے جانور دی قربانی ہے گی, فلانے دی نہیں. تسی بھی ایڈے, میں اگے کئی مرتبہ کہا کہ ایڈے سیدھے بھی بندے نہ بن جایا کرو کہ جن نے گل آخی آخے لے اے مولوی اے گل آخدا پیا. بھائی مولوی تے اٹھ چکی ہے تے تھلیوں 1000 مولوی نکلدا ہے, تے ہر ایک دی ٹون علیحدہ ہے. مینوں ٹونا بھی آؤندیاں انہاں دیاں, جن مولوی نے انہاں دیاں ٹونا بھی یاد نہیں, میں نے کدے ٹون تانوں سنائی نہیں. ٹونا بھی آؤندیاں, اگلے جمعے ٹائم لگا ٹون بھی سنا دیاں گے. ہر مولوی دی ٹون, زبان, عقیدہ الگ الگ. اچھا, وہ دے ہوتے ہیں ہر سال یہ کٹے دی قربانی جائے, کٹے دی قربانی جائے, کتنے جائے حدیث آیا ہے. حالانکہ کٹے دی قربانی دا ذکر حدیث بھی آیا ہے. کٹے دی قربانی دا ذکر حدیث پاک بچ بھی آیا ہے. ہوں جنوں پئی نا فکر بھی حدیث بکھاؤ دی حدیث بھی یہیں بکھاواں گے. بکھانا ذمہ داری ہے, منانا تے نہیں. من یا نہ من حدیث بکھا دیاں گے. اچھا, فقہا نے لکھا ہے
ਇਹਦੇ ਇਨਕਾਰੀ ਭਾਬੀ ਨੇ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਇਸ ਨਾਂ ਦੇ ਮਾਠੇ ਜੇ ਪੈ ਗਏ ਜੇ। ਉਹ ਇਨਕਾਰ ਕਰਦੇ ਨੇ ਭਾਬੀ ਇੱਕ ਫਿਰਕਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ। ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਜੀ ਨਾ ਨਬੀ ਕੀਤੀ ਨਾ ਸਹਾਬਾ ਕੀਤੀ। ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਕ ਆਪਣੀ ਮੰਤਕ ਹੈ, ਆਪਣਾ ਫਲਸਫਾ ਹੈ। ਭਈ ਇਹਦੇ ਉੱਤੇ ਬੜੇ ਸਵਾਲਾਤ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਖੁੰਡਾ ਸ਼ਹਿਰ ਬਣਾਇਆ ਸੀ, ਇੱਥੇ ਨਬੀ ਰਹੇ ਸੀ, ਤੇ ਤੇਰਾ ਰਹਿਣ ਦਾ ਕੀ ਹੱਕ ਹੈ ਤੈਨੂੰ? ਹਰ ਗੱਲ ਇਹੀ ਮਨਸੂਬ ਕਰਨਾ ਨਬੀ ਨੇ ਕੀਤੀ ਸੀ। ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਨਬੀ ਜਹਾਜ਼ 'ਤੇ ਸਫ਼ਰ ਕੀਤਾ, ਨਬੀ ਰੇਲ ਗੱਡੀ 'ਤੇ ਗਏ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਕਾਰ 'ਤੇ ਗਏ ਹਨ, ਡਰਾਈਵਿੰਗ ਕੀਤੀ ਸੀ। ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਸਾਰਾ ਹਰਾਮ ਹੈ ਨਜਾਇਜ਼ ਹੈ, ਨਬੀ ਨੇ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਕੀਤਾ। ਇਹ ਕੈਸਾ ਮਸਲਾ ਹੈ? ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਇੱਕ ਰੀਜ਼ਨ ਹੈ, ਇਹਦੀ ਹਕਮਤ ਹੈ ਕਿ ਇਹ भैंस जी है ताल्लुक ज़्यादा पानी नाल है। अरब के अंदर चूंकि दरिया नहर बहुत कम ने, ये जानवर उधर नहीं सी पाया जाता। यदी वजह ये बिल्कुल ये उत्ते मैं एक साल बड़े दलाइल कम अज़ कम 40 कुतुब के हवाला जात मैं इत्थे दिते सन। किताबां विखाइयां सन, भाबियां दी किताबां विखाइयां सन। फतावा सनाइया उन्हां दी अरफुल जादी, उन्हां दी नुज़ुलुल अबरार, अरबी दी किताबां कढ़ कढ़ के जो हवाले विखाए। फैसलाबाद का एक बंदा सी, उन्हें वीडियो बनाई, उन्हें नैट पर भी सटी सी। हूँ तो तुसीं नैट खोल लो, मेरी गल ते ना जाओ, नैट खोलो। क्या भैंस की कुर्बानी जायज़ है? तुहानूं सैकड़ों वीडियो उलमा दियां मिलणगियां, बमा दलाइल हैं जी। इस वास्ते किसी की गल च नहीं आना। अगे आ गया कुर्बानी का गोश्त के मुतलक। ये भी एक फतवा आंदा सारा घर रख लै। मैं आना ये एक अलग मसला है, घर रखने वाला मसला बाद बयान करो। ये बयान करो कि 3 हिस्से करो, एक घर रखो, एक अकरबा नूं दिओ, एक दूजे नूं दिओ। की ख्याल है? बल्कि ऐसे लोगों को गोश्त दिओ जिन्हें कुर्बानी नहीं की। ये तो कोई गल नहीं भी गुआढ़ी घर बकरा होया तो तू चौके 5 किलो दे उनके घर फड़ाए ऐ लै, तो अगले घर कुर्बानी भी नहीं हुई थी, तेन ख्याल ना हो। ऐसा बिल्कुल नहीं। वो बल्कि मैं एक पोस्टर पढ़ी, वो उन्हें लिखिया सी, आंदे जदों गोश्त लेना होवे ना तो दरवाजे से बंदा जाए ना, तो आंदा है गोश्त लेना जे कुर्बानी का, तो अंदरों बंदा आके कहता असी 3 घर हाँ। की आंदे 3 घर हाँ। तो जे मौलवी दे रुपये मंग लो तो कहते असी इको ही रहने हैं। जे बंदा तुम 3 घर हो, नहीं असी तो इको ही हाँ। तो जे गोश्त लेना है तो फिर 3 घर हाँ। ये अल्लाह ताला मेहरबानियां फरमाए। इन्हां चीज़ों को भी मद्देनज़र रखना है। अल्लाह ताला तुहानूं सलामत रखे, तुहानूं इज़्ज़तां अता फरमाए। वाखिरु दअवाना।